الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود و سلام الصلاة والسلام عليه اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں عزیز نوجوان ساتھیوں سب تو پہلے رمضان المبارک سب نو مبارک ہوئے اللہ کریم دا لکھ لکھ شکر ہے کہ جس نے زندگی دے اندر سانو اے دوبارہ رمضان المبارک عطا فرمایا دعا ہے کہ اللہ کریم اے دے اندر سانو سب نو سچی اور سچی توبہ دی توفیق عطا فرمائے اور اللہ کریم اے دیاں رحمتاں اور اے دیاں برکتاں اللہ سمیٹن دی توفیق عطا فرمائے حضرات ذی وقار آج 3 رمضان المبارک ہے اور آج دے دن سیدہ طیبہ عابدہ طاہرہ زاہدہ رافعہ راقعہ ذاکرہ عالمہ فاضلہ حافظہ قاریہ محققہ مدققہ مفسرہ حسنین کریمین دی ماں مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی زوجہ محترمہ سیدۃ النساء سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دا وصال با کمالے اور آج آپ دا ذکر پاک کیتا جائے گا حضرات ذی وقار اے رمضان المبارک دا بڑا مقام ہے بڑی شان ہے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جدوں
رمضان دا چند نظر آندا ہے نا تے اللہ کریم اپنے سارے رحمت دے دروازے کھول دیندا ہے. اور پھر جدوں رمضان دی پہلی رات آندی ہے، منہ کھولو ذرا یار، ہاں رمضان دی جدوں پہلی رات آندی ہے، چہرے تے سلوٹ نہیں ہونی چاہیے بندے دے کہ او خدا دا شکر ادا کرے کہ ساڈیاں بے برکتیاں زندگیاں تے گناہاں نال لبڑیاں زندگیاں دے اندر ایڈا پاک مہینہ اللہ نے عطا فرما چھڑیا ہے. اور جدو رمضان شریف دی پہلی رات ہوندی ہے، توجہ ہے، پہلی رات ہوندی ہے، ایک انج ہوندا ہے کہ اللہ کریم جناب والی 6 لاکھ بندے نو، کتنا جی حضرات ذی وقار، تو میں بات عرض کر رہے ہیں، جدو رمضان شریف دی پہلی رات ہوندی ہے تے اللہ کریم 6 لاکھ بندے نو جہنم تو آزادی عطا فرما کے تے جنت دا ٹکٹ عطا فرما دیندا ہے. پہلی رات کوئی نہیں سمجھ آئی؟ پہلی رات اللہ جناب والی جہنم دا بوا مار دیندا ہے تے 6 لاکھ. ہن اگلی گل سنو، میرے آقا نے فرمایا ایک تے 6 لاکھ ہے، ایک کنج ہوندا ہے. میرے آقا نے فرمایا پہلی رات اللہ 10 لاکھ بندے نو جہنم تو آزاد کر کے جنت دے کاغذ عطا فرما دیندا ہے. اور جنہوں سمجھ آئے گی وہ ضرور بولے گا اگلے جملے دی، جنہوں سمجھ آوے. اور سنو، میرے کریم آقا نے فرمایا اے عمل، اے اللہ دا اے عمل 10 لاکھ والا پورا رمضان شریف جاری رہندا ہے. توجہ، اے پورا اے عمل 10 لاکھ ہر رات جاری رہندا ہے. کنے دن نے 3 تے جے اللہ روز 10 لاکھ بخشے تے مہینے دے کنے ہوئے؟ بولو ہاں جی 3 کروڑ. 3 کروڑ بندہ بخشیا جاندہ ہے. اور اللہ دی قسمیں صرف اللہ پورے مہینے چ بخش دے نا، جنہیں پورے مہینے چ بخش دے او نہیں اللہ رمضان دی آخری رات او نہیں اللہ بخش دیندا ہے. یعنی 3 کروڑ ایک آخری رات پھر 3 کروڑ کنے ہو گئے. تو پھر ساڑھی مرضی ہے نا کہ اسی وہ 6 کروڑ اپنا نام لکھا سکنے ہیں کہ نہیں. انہیں تو کوئی کسر نہیں نہ چھڑی، تینوں میں بخشن دی کوئی کسر نہیں چھڑی. او دی عطاء کوئی فرق نہیں، او دی عطاء کوئی تیری میری صدا فرق ہے. وہ تے واجہ پہ مار دا رہی زندگی. پھر 1-2 فضائل رمضان دے اگلے جمعے تقریر تو پہلوں بھی عرض کریں گے. ہاں تو میں جیڑی آیت پڑھی ہے یہ حضور دی اہل بیت اور جناب والی بالخصوص سیدہ فاطمہ الزہراء سلام اللہ علیہا، اے آپ دی شان میں اللہ نے نازل فرمائی ہے. یہ اللہ نے نازل فرمائی ہے. جناب والی کون سیدہ قرآن 10 رعایت
طہارت بطول دی اللہ اللہ قرآن دس ریا طہارت کاسر بطول پاک دا اے جنت بطول دی جنہوں سمجھ آ گئی ہے او میرے نال پڑھ دیا رہنا باقی رہن دینا قرآن دس ریا طہارت نا ذرا انجنی پیار دے نال محبت دے نال ذرا کہنا قرآن دس ریا طہارت کوثر بطول پاک دا آواز آئے اے جنت ڈٹ کے ذرا کہہ دیو جنت آئیے ذرا سنیا جے جناب والی کون سیدات النساء فاطمہ الزہرا سلام اللہ علیہا میرے کریم آقا علیہ السلام دے غلاموں جیڑی اپنے جوائی نو جتی دیتی سی نا وہ تے کئی ہیرے لگے ہن تے جیڑا اپنے جوائی نو سلیمان پیغمبر نے جڑا تاج پوایا سی نا وہ دے وچ 700 ہیرا لگا ہی مولا علی گھر آئے تو کہنے لگے سیدہ بہو نہ ذرا آج آقا کلو میں آیا سن کے آیا ایڈا مقام سی سیدہ نو خیال آ گیا کدھرے مولا علی نو یہ خیال نہ آ جائے کہ سلیمان پیغمبر نے اپنی تھی نو اینا کچھ دیتا سی تے فاطمہ تیرے ابا جی نے تے ایمیں 2-4 شیمیں جیل دے کے کل چھڑیاں نے آپ دی اکھاں چوانسو آ گئے علی ایک گل کر کے سو گئے پھر علی پاک نے جیڑا منظر خواب چویکھیا سن دے پہ اوکے کوئی نظر آیا حضرات ذرا توجہ فرما مولا علی نے خواب دے اندر منظر ویکھیا جنت حضرات تو جنابی والی میں بات عرض کر رہی ہوں جڑے ویلے مولا علی پاک نے خواب دے اندر ویکھیا آپ نے جنابی والی ویکھیا جنت دا محل جنت او دے اندر ایک بڑا ہی خوبصورت محل دے اندر جنابی والی تخت لگائے ہوئے ہیں تخت دے اتے سیدہ زہرا پاک حسنین دی مائیں مولا علی دی زوجہ محترمہ ہیں نبی دی بیٹی ہیں آپ بیٹھی آئے ہوئیاں نے قطار دی اندر حوراں بھی کھلوتیاں نے کنیزاں بھی کھلوتیاں نے مولا علی پاک نے ویکھیا ایک خاتون جڑی قطار دی اندر جناب والی ہیریاں دا ٹوکرا پھڑ کے کھلوتی ہے موتیاں دا ٹوکرا پھڑ کے کھلوتی ہے کدی ادھروں تھکا وجدا ہے ادھر آ جاندی ہے کدی ادھروں تھکا وجدا ہے ادھر آ جاندی ہے تے ہولے ہولے بول کے آندی ہے نی پرائے ہو جاؤ مینوں میرا دیو میں بھی فاطمہ دی زیارت کرنا ہی میں بھی فاطمہ دی زیارت کرنا ہی مینوں بھی ذرا رستہ دیو مولا علی فرما دینے میں سیدہ دے نال اس تخت تے بیٹھا ہویا آندے نے اچانک میں ویکھیا اس خاتون نو کوئی رستہ ہی نہیں پیا دیندا کوئی جگہ نہیں پیا دیندا سیدہ نو جناب والی مولا علی نے فرمایا سیدہ اے کانے آج لو تکے پہ وج دینے انو آواز مار لو اے
بڑی دیر دی تواڈی دید لئی کھلوتی ہے سیدہ مسکرا پیاں سیدہ مسکرا پیاں آپ نے فرمایا علی میں دساں یہ کون ہے جڑی میری زیارت لئی آئی ہے پاویں کوئی بیٹھا ہے پاویں کوئی کھلوتا ہے جتھوں تک آواز جا رہی ہے سیدہ دا مقام سمجھ چاہ جائے ہاتھ بلند کر کے جواب دیا جائے سیدہ نے فرمایا علی اے اوئی بیٹی ہے اے دا ابا سلیمان نبی ہے اے دا ابا سن لیا جے پھر بولیا جے اے دا ابا سلیمان نبی ہے تسی آندے سونا اے دے بیاتے اے دے ابے نے اپنے جوائی نو جڑی جتی دیتی ہے انہوں 7 ہیرے لگے نے جڑا تاج دیتا ہے انہوں 700 ہیرے لگے نے علی ویکھ لے اے ہیریاں والی آج محمد دی تھی فاطمہ دا دیدار کرنے آج آئی ہوئی فاطمہ دی ایک کو کنارہ مارے جو ڈٹ کے بارہ لے بھی ڈٹ کے آنکھوں آئیے ذرا سنیے جناب والی میں بات عرض کر رہے ہیں آپ نے فرمایا لیے ہویا علیے ہویا ذرا سنو ایک دن یہودی تے یہودن عورتاں کٹھے ہو کے کملی والے کو لا گئے سونیا ساڈی نا بچی دا ویاہ ہے جی حضور فرمایا میرے واسطے کی گل ہے جی پھر آکھیا جی اسی سیدہ نو دعوت دین آئے ہیں کہ ان ساڑی حویلی تساں فلانی جو بندوبست کیتا ہے تے فاطمہ پاک نو بھی بھیجیا جے اب میرا جملہ اگر سمجھ چاہے گا تے پتھر دی آنکھ جڑی نام نہ ہوئے اونا دی مرضی ایسی سیدہ ہوئے جدی کمیز نو بھی 12 ٹانکے لگے نے 10 تیرے میرے کاراج تیان دی میں ایک باری یہ سوٹ پا لیا دوجی باری نہیں پانا جدی چادر نو بھی 12 پیوند لگے ہیں جڑی جنتی عورتان دی سردار ہے لیکن توجہ دے نال ذرا سنیا جائے 12 پیوند لگے ہیں انہوں نے ایسی زارہ آوے گی اسی کپڑے ہو دے پھٹے پرانے ویخ کے تے معاذ اللہ ہو دے تے تنز کران گیا گلہ کسان گیا آواز آئی پتہ نہیں جے زارہ ہے کون آواز آئی پتہ نہیں جے کون ہے جناب والی میرے کریم آقا نے فرمایا جاؤ یا آ جائے گی میرے کریم آقا نے جناب والی فرمایا جاؤ جاؤ فرمایا جاؤ فرمایا میری بیٹی زہرہ آ جائے گی سیدہ نے گل سن لئی آپ دی اکھاں تو آنسو آ گئے میرے کریم آقا نے فرمایا بیٹی کیوں روئی ہے آکھی آئے ابا جان آج میری ماں ہوتی انہوں سمجھ آ جاندی میں روئی کیوں آج میری ماں ہوتی انہوں پتہ ہوندہ میں روئی کیوں میرے آقا نے فرمایا بیٹی پریشان نہ ہو آ جائے ابے دے نال لگ جا اس سینے وچوں ابے والا بھی پیار ملے گا ماں والا بھی پیار ماں والا بھی پیار ملے گا میرے آقا نے سر تے ہاتھ رکھیا فرمایا بیٹی کیوں روئی ہے تیاں والے ہو آج یاد رکھیا جے بیٹی رو پوے ابے دے پلے
کچھ نہیں رہ جاتا. وہ آندا میری جان جاندی ہے جائے, میرا مال جاندہ ہے جائے, پر میری بیٹی دی اکھاں وچوں اتھرو نہیں آنا چاہیے. میرے آقا نے فرمایا بیٹی کیوں روئی ہے؟ عرض کیتی ابا جان آپ نو پتہ ہے انہاں مینوں دعوت کیوں دتی ہے؟ انہاں نو فاطمہ دے کپڑے پھٹے پرانے نے, اے آوے گی اسی گلاں کران گیاں. ابا جان خدا دی قسم ہے, تواڈی عزت دی قسم ہے, فاطمہ نو کپڑے نہیں چاہی دے. میں کپڑیاں دی وجہ تو نہیں پئی روندی, میں تے تاں پئی رونی ہاں کہ جدوں میں جاواں گی تے گلاں کرن گیاں, میرے ابا جان نو گلاں ہون گیاں, میرے بابے نو گلاں ہون گیاں, میرے ابا جان وال انگلی اٹھے گی. میرے کریم آقا نے فرمایا بیٹی نہ رو نہ رو, ہونے بندو پست ہو جاندے. اتنی گل ہوئی دروازے تے دستک ہوئی, میرے آقا نے دروازہ کھولیا, فرمایا آ کدھر آئے؟ عرض کیتی آقا میں جبریل آئے, مینوں میرے رب نے بھیجیا ہے. اللہ نے فرمایا فاطمہ نو جا کے میرا سلام بھی دے دینا, میرا پیغام بھی دے دینا, تیا میں جیڑا جوڑا جنت وچوں بھیجیا ہے فاطمہ نو عطا فرما دے. اے فاطمہ نو عطا فرما دے. انج نہیں ڈٹ کے زندہ. حضرات تو جناب والی میں بات عرض کر رہے ہیں, ادھر میرے وال دیکھو. جوڑا آیا جنت چو, زیبتن کیتا سیدہ پاک بی بی نے, سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے. ابا جی جاواں؟ فرمایا جاؤ. ہائے ہائے ہائے, توجہ ہے میرے وال بھائی. ابا جی جاواں؟ فرمایا جی جاؤ. جڑے والے جناب والی حویلی دا دروازہ کھلیا. نہیں جاگے نہیں, باہر والے نہیں جاگے ادھر یار. جڑے والے جناب والی حویلی دا دروازہ کھلیا, ایک بی بی نے اعلان کیتا سی, انہوں نے کہا گل سنو نہیں بی بیوں, انہوں نے کہا گل سنو جدوں آوے نا فاطمہ تو تسی کرسی تے بیٹھی ہو, کسے کرسی چھڑنی بھی نہیں, کسے کھلونا بھی نہیں. آواز آئی نہ تسی مرضی نال بہ سکتی ہو, نہ تسی مرضی نال کھلو سکتی ہو. تھی مصطفیٰ دیئے تے مصطفیٰ محبوب خدا دا ہے. ایک ہی میں ہو سکتا ہے. حضرات جڑے ملے جناب والی حویلی دا دروازہ کھلیا, جڑے ملے جناب والی حویلی دا دروازہ کھلیا, عورتاں دیاں اکھاں کھلیاں رہ گئیاں, عورتاں دیاں اکھاں جناب والی کھلیاں رہ گئیاں. کیویں سیدہ دی چادر تطہیر نو جناب والی حوراں نے اٹھایا ہوئے, آپ دی چادر نو حوراں نے اٹھایا ہے. سیدہ بڑے ناز نال, بڑے لاڈ نال, بڑے فخر دے نال, اوے اج تھی ہوئے وزیر دی بڑا ناد کر دیئے, اج تھی ہوئے امیر دی ناد کر دیئے, اج تھی ہوئے پیر دی او ناد کر دیئے. کوئی آندی ہے میرا ابا وزیر ہے, کوئی آندی ہے میرا ابا امیر ہے, کوئی آندی ہے میرا ابا خطیب ہے, کوئی آندی ہے میرا ابا پیر ہے, کوئی آندی ہے میرا ابا بڑا فقیر ہے. لیکن واہ زہرا پاک نے فرمایا سنیا والے ہو سن لو, زہرا دا باپ ہوئے او جڑا جگ دا طبیب ہے, رب دا حبیب ہے.
जनाबे वाली सैयदा हवेली दे अंदर गईयां जनाबे वाली सैयदा दा कदम अगे लगा अंदर हवेली दे होया सारियां औरतें उठ के खलो गईयां सारियां औरतें उठ के खलो गईयां कोई आखे ज़हरा पाक इधर आके बवो कोई आखे जनाबे वाली इधर आके बवो कोई आखे इधर आके बवो दड़े वेले सैयदा ज़हरा पाक बह गईयां एक आई उन्हें हाथ चुमे दूसरी आई चादर चुमे तीसरी आई पैर चुमे हाथ बन के इर्द गिर्द खलो गईयां सारियां पुछ दिया ने ज़हरा ये जोड़ा किथों ले आई ये जोड़ा किथों ले आई आपने फरमाया बह जाओ बह जाओ बह जाओ सारियां बह गईयां फरमाया नी तू दस तू जोड़ा किथों ले आए तू किथों ले आए तू किथों ले आए एक ने आके फातिमा सुन ले मैं जोड़ा अपने अब्बे को ले आए मेरे अब्बे ने मक्के दे बाजार चो ले आए किसी ने आखिया मेरे बाप ने शाम दे बाजार चो ले आए किसी ने आखिया मेरे बाप ने किधरों ले आए एक कह लगी ज़हरा तुम ही दस जोड़ा किथों ले आए आपने फरमाया मैं अपने अब्बा जान को ले आए सैयदा ने फरमाया सुन लो किसी दी अब्बे दी रसाई शाम दे बाजारा तक किसी दी रसाई मक्के दे बाजारा तक किसी दी रसाई किसी बाजार तक मेरे बाप दी रसाई अर्श दे बाजारा तक जरा ज़ौक़ दे नाल जरा कह लेना कुरान दस रिया तहारत इधर जनाबे वाली जने वाले सैयदा ने दसिया इधर मेरे वाल वेख्या जाओ पता नहीं ओदा ज़ौक़ कोई खरीद के लै गया होना या ओदी जवानी को मोबाइल लुट के लै गया होना जेड़ा इस जुमले ते भी ना बोल सके एक बीबी ने ना सैयदा दी चादर नू हाशमी साहब इंज पकड़ के ना ते चुम के पता बीबी की आंदी है ला ना यार इंज नहीं जरा मुहब्बत दे नाल सैयदा दी चादर नू चुमिया ते आंदी है ला जेड़े वेले जनाबे वाली उन्हें कलमा पढ़िया उस औरत दे बंदे नू पता लगा ओ काफर उन्हें आखिया बीबी की तई मेरे कोल रहना या फातिमा कोल रहना औरत दा जवाब सुनिया जे उन्हें आखिया बदबख्ता कल सुन ले मैं तेरी बीवी बन के रहना गुनाह समझनी है फातिमा दी नुकरानी बन के रहना सवाब समझनी है समझनी उन्हें क्या मेरी जुत्ती दी नोक ते नहीं तू दे तलाक ताकि मैं फातिमा दी नौकरी कर सका जाके न क्या तू दे तलाक मैं जाके सैयदा दी नौकरी कर सका फिर पढ़ी आज मेरे नाल कुरान दस रिया सलामत रबू अल्लाह तुहाडियां नस्लां विच भी मदीने दे ताजदार दा प्यार रखे इंज ही फिर आखिया जे कुरान दस रिया सुनते जाना यार वक्त ने मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामो एक दिन हजरत उस्मान गनी वे भी नबी दा जवाई है यार दमाद है और एओ शाना वाला जिदे एनू नबी पाक ने दो अपनी बेटियां इन्हां दे निकाह विच दित्तियां ने
پہلیاں دا وصال ہویا تے دوسری بیٹی حضور نے دے دیتی. ہاں جی توجہ جناب. آپ نے حضور دی ایک دن دعوت کی تھی. آقا اگے اگے تو عثمان غنی رضی اللہ تعالیٰ پیچھے پیچھے تے قدم پہ گنن 1 5 10 20 50 100. حضور نے ٹردیں حضور نے فرمایا عثمان کل ہی گننا پیا. عرض کی تھی آقا آپ دے حجرے تو لے کے میرے گھر تک جنہیں آپ دے قدم ہون گے نا ایک ایک قدم دے بدلے عثمان غلام آزاد فرما دے گا. مولا علی پاک نے سن لیا. مولا علی پاک نے سن لیا. توجہ ہے عمر بھائی جڑے ویلے مولا علی پاک نے سنیا نا آپ کر گئے تھے. چنگی عورت ہوئی ہوندی جڑی بندے دا سر نہ چکن دوے. انج سیدہ پاک جلدی جلدی اٹھیاں علی پاک دے بازو تو پکڑیا. حضور میرے کول کوئی غلطی ہو گئی؟ ہائے ہائے میرے کول کوئی غلطی ہو گئی؟ حضور کوئی خدمت؟ فرمایا نہیں زارا نہیں. تو آکھیا کی ہویا؟ آکھیا جی ایک عجیب دعوت ویکھ کے آیا. کیڑی؟ میں کہ عثمان غنی نے حضور دی دعوت کی تھی ہر قدم دے بدلے ایک غلام آزاد کیتا تے علی پھر آکھیا کاش میرے کول بھی دولت ہوندی آج میں بھی محبوب دی دعوت پکاندا. آقا میرے بھی گھر تشریف لے ہوندے تے میں بھی اج غلام آزاد کردا. تے زہرا پاک اٹھ کے کھلوتیاں تے چادر تطہیر نو زہرا نے سمیٹیا تے سمیٹ کے فرمایا ایڈی کیڑی گل ہے تھی تے میں بھی نبی دی ہاں نا. آکھیا جاؤ تسی آقا نو دعوت زہرا. آکھیا جاؤ زہرا کوئی. آکھیا جی جاؤ جاؤ جی جاؤ جا کے دعوت دے کے آؤ. مولا علی پاک کہ یا رسول اللہ جی ہو نا جی میرے گھر تے آپ دی تھی دے گھر اج آپ دی تے آپ دے غلامہ دی دعوت. حضور فرمایا صحابہ جی آقا نہ بولے آجے بھائی جی آقا. فرمایا تیاری کر لو آج دعوت آقا کی دیوال. فرمایا فاطمہ تو زہرا والتے شیر خدا. آؤ چلو توجہ. زندہ ہن دعوت دے کے آگے سیدہ برتن پہیاں تون تے علی پاک نے چاڑو پھڑے ہیں. ہائے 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 اوہ آج میزبان جیا میزبان کوئی نہیں سمجھ آئی کنو سمجھ آ جائے اور ڈٹ کے جواب دے آ جائے. آج میزبان ورگا میزبان کوئی نہیں مہمان ورگا مہمان کوئی. چاڑو مولا علی دے رہے ہیں تو جناب والی جنے والے صفائی کر کے بیٹھے نے تو آندے نے کدی غریبہ دے محلے یا کدی غریبہ دے محلے اندر بار بین والے جڑا یا رسول اللہ کہن دا قائل ہے جدا یقیدہ کہ میں یا رسول اللہ کہن والا وہ آکھیا جے باقی رہن دینا کدی غریبہ دے محلے جڑے بلے جنابے والی مولا علی پاک سیدہ پاک تشریف فرمانے اچانک دروازہ کھلیا کملی والے تشریف لے آئے سیدہ نے جناب والی مصلی ڈالیا عرض کی تھی میری اللہ میں آج تک تیرے
कोल अपनी जात लई कुछ नहीं मंगिया, बच्चियां लई कुछ नहीं मंगिया, अपनी जात लई कुछ नहीं मंगिया। मेरे अल्लाह आज अपने हबीब दा सदका तेरा महबूब आज मेरे वल मेहमान आए। आज अली दी तमन्ना नबी दी मैं दावत पकावा। मेरे अल्लाह मेरे कोल कुछ भी नहीं, आवाज आई फातिमा परेशान ना हो, हांडी रखना तेरा काम है, तैयार कर देना खुदा दा काम है। हांडी रखना तेरा काम है, तैयार कर देना रब्बे जुल जलाल दा काम है। वाह जिन्हां दियां हांडियां अरशां तो तैयार होण। सैयदा ने हांडी एक नहीं, दो नहीं, त्रै नहीं, कई हांडियां रखियां। इंज ढक्कन रखिया, उधर हजूर बह गए, सहाबा दियां कतारां लग गईयां। अली पाक जी ज़ारा फरमाया आका नूं पुछो जी रोटी लियावीए। हाय हाय पुछो आका नूं कि खाना लियावीए। मेरे आका फरमाया लियाओ जी लियाओ। सहाबा सिमट के बह गए, सहाबा दे चेहरे ते मुस्कुराहट। मैं क्या कादा चाह जे? उन्हें क्या वेंदा नहीं अज मेहमान किदे घर बने, आज मेहमान किदे घर बने। जेड़े वेले जनाबे वाली खाना लग गया, सहाबा खाना खा रहे ने, मेरे आका ने फरमाया सहाबा पता जे खाना किथों आया है, ए खाना किथों आया है? अर्ज कीती वद्दुहा दे चेहरे वाले वल्लैल दियां जुल्फां वाले ए खाना सैयदा दे बेड़े चों आया है। मेरे करीम आका ने फरमाया ना ना आया फातिमा दे बेड़े चों है, ए तैयार अरशा तो होके आया है, ए तैयार अरशा तो होके आया है। सहाबा ने खाना खा लिया, मौला अली बाहर गए, आकिया ज़ारा उस्मान गनी ने जदों दावत की थी, एक एक कदम दे बदले एक गुलाम आजाद कीता है। ओ मैं किथों लियावा? सैयदा ने जनाबे वाली मुसल्ला डालिया, अर्ज कीती मेरे अल्लाह अली दी तमन्ना, अली दी तमन्ना क्या गुलाम उस्मान ने आजाद कीते ने। मेरे अल्लाह मेरे कोल दौलत नहीं, अली कोल दौलत नहीं कि असी गुलाम आजाद करिए। इतनी गल हुई ते जनाबे वाली जिब्रील अमीन आ गए। मेरे आका ने फरमाया आ जिब्रील किधर आया है? अर्ज की थी कमली वाले अल्लाह ने फरमाया जा जा के मेरे हबीब नु कह दे, कह दे, कह दे, कह दे मेरे हबीब नु जाके उस्मान ने एक कदम दे बदले एक गुलाम आजाद कीता है। आज ज़हरा ने दुआ की है कमली वाले मैं तेरे एक कदम दे बदले 1000 गुनाहगार उम्मती नू जहन्नम विचों आजाद करके जन्नती बना छड़िया, जन्नती बना छड़िया। सैयदा दे एक ए दुआ दा सदका कमली वाले तेरे एक कदम दा सदका 1000 एक कदम दे बदले 1000 गुनाहगार नू जन्नत अता फरमा छड़िए। और आखिर ते पैगाम सैयदा पाक दा ले जाए जी दे दें पैगाम। ये मेरा तुहाडे ते करज है, मेरिया मावा भैन बेटियां नू जाके पैगाम दे देना, बड़ा सौखा है। जनाबे वाली सैयदा दा पैगाम ले लो। सैयदा पाक नू फातिमा पाक नू पूछिया आज्ञा अम्मी जाने दसो औरत कौन है, औरत किनू कहंदे ने? फरमाया औरतों में जिन्हें सारी जिंदगी गैर महरम नू ना वेखिया होवे।
فرمایا عورتوں میں جنوں ساری زندگی غیر محرم نے بھی نہ ویکھیا ہوے، آپ نے فرمایا او عورت ہے جنہیں آپ بھی نہ غیر محرم نو ویکھیا ہوئے تے جنوں غیر محرم نے بھی نہ ویکھیا ہوئے، وہ عورت ہے جنہیں عام عورتاں واسطے ایڈی پارسائی چھڑی ہے، وہ آپ کنی کو پارسا ہوئے گی، وہ آپ کنی کو پارسا ہوئے گی۔ تو آؤ سیدہ پاک نے بیٹی بھی بن کے دکھایا بے مثال، بیوی بن کے دکھایا بے مثال، اور جناب والی ماں بن کے دکھایا بے مثال۔ اللہ کریم زہرا پاک دی عزت و عظمت دا صدقہ میری اور آپ دی حاضری قبول